اللہ والے جنہاں نوں ویکھیا بندے نوں تسکین ملے، سکون ملے، رب دی یاد وچ محو ہو جائے، وہ اللہ والے ہوں گے. ہیں اے بعض لوگ آندے نے نہیں انہاں کولوں کوئی نہ جائے کرے، انہاں دے کول پو گے گمراہ ہو جاؤ گے، مجرم ہو جاؤ گے. حضرات نانا لوگ آندے نے بدتی ہو جاؤ گے، مشرک ہو جاؤ گے. نہ انہاں کول بیٹھن تو بغیر گزارا کوئی نہیں. قرآن وچ اللہ نے اعلان فرمایا ہے، انا اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین. نبی صدیق شہید تے چوتھا گروہ اللہ دے ولیاں دا، اے صالحین نہیں، نام یافتہ نہیں. انہاں کول بیاہ تے سیدھا رستہ لبنا ہے، سراط مستقیم والا رستہ اللہ دے ولیاں کول بیٹھے ہی لبنا ہے، انہاں دے ذریعے ہی لب سکدا ہے. منگو اللہ کولا، او عطا انہاں دے صدقے کردا ہے، اپنے کاملین دے صدقے، اولیاء دے صدقے. ہیں تنیری رب رب کیتیاں وی رب نہیں لبدا، متھے دے اُتے لمبے لمبے میرا پایا. بعض بندے میں ویکھے نے ساری ساری رات گیٹا رگڑ دے رہن دے نے، لوکاں نوں سبڑ کے وہاں میں بڑا پکا نمازی ہے. جڑے قدرتی میرا آپ ہون وہ بھی نظر آ جاندے نے، جڑے آپے پائے ہون وہ بھی نظر آ جاندے ہیں، نظر آ جاندے نے. اہل ایمان ویکھ لیندے نے، اندر ایمان دی رتی ہوے صرف پہچانن واسطے نظر آ جاندے. نیری رب رب کی دیا رب نہیں لبدا، اللہ ہی اللہ نماز پڑھی جاؤ، اللہ ہی اللہ روزہ رکھی جاؤ، اللہ ہی اللہ اولیاء کاملین دی مخالفت کری جاؤ، اللہ نہیں لبنا. اللہ ادو ہی لبنا جدو اللہ والے نہ تعلق جڑ جانے. اللہ ہی اللہ کیے جانے سے اللہ نہ ملے، اللہ والے جو اللہ سے ملا دے دے ہیں، اللہ والے جو اللہ سے ملا دے دے آخو ذرا، اللہ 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 دا نام ذرا اونچی لے لو، اللہ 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 کیے جانے سے اللہ نہ ملے، اللہ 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 کیے جانے سے اللہ نہ ملے، اللہ والے جو اللہ سے ملا دے دے ہیں.